اللہ دا قرآن بیان کردہ اللہ پاک نے جوڑے بنا دیتے دنیا تے جوڑے بنا دیتے عرشہ تے فیصلے ہو جاندے نے جدے نال نکاح ہونا ہوئے اور جدے نال جناب والا رفیق کا ساتھ نبھانا ہوئے اور جدے نال ساری زندگی کرنی ہوئے اللہ پاک نے عرشہ تے جوڑے بنا دیتے نے اللہ دا قرآن بیان کردہ الطیبات للطیبین والطیبون للطیبات میرے نبی پاک دی زوجہ محترمہ حضرت سیدہ طیبہ طاہرہ مخدومہ کائنات ملکہ فردوس بری حضرت بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ کون ختیجہ جنہیں جڑی زمانے دی رئیس ہے زمانے دی ملکہ اور بہت بڑی تجارت کرنے والی حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ بڑی زندگی دے اندر پہلا نکاح کیتا او خامد نے 7 سال دیتا فوت ہو گیا پھر دوجا نکاح کیتا پھر وہ خامد فوت ہو گیا اور جناب والا دو میں خامد فوت ہو گئے حضرت ختیجہ الکبریٰ سوچ دیا نے 2 نکاح کیتے سن خامد فوت ہو گیا ہن میں شادی نہیں کرانگی ہن دوبارہ نکاح نہیں کرانگی حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ زمانے دی تجارت کرنے والی سن مکے دی بہترین بہت بڑی تاجر زمانے دی تاجرہ بڑے بڑے لوگ آن کے آپ دے قافلے دے نال تجارت واسطے جاندے نے حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ بڑے بڑے غریب آندے نے بڑے بڑے جوان آندے نے بابے بڑھڑے آ جاندے نے آن کے آندے نے ختیجہ گھر دے بچے فاقے اندے اندر نے اساں تیرے قافلے دے نال نوکر بن کے جانا ہے رکھوالے بن کے جاواں گے اسی تیرے قافلے دے نال نوکری کران گے اے ختیجہ سانو بھی دیہاڑی تے رکھ لے حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے قافلے ملک مصر دے اندر شام دے ول جاندے سن حضرت ختیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے قافلے جاندے نے ادھر میرے کمری والی آقا حضرت ابو طالب دی کفالت دے اندر نے دن گزر دے گئے ایک ویلا آ گیا حضرت ابو طالب تے جناب قحط دے دینے آگے گھر وچ فاقہ آ گیا حضرت ابو طالب کملی والی آقا نے بلا لیا آندنے پیارے محمد ذرا قریب آ جاؤ میرے پیارے امام الانبیاء نبی قریب آ گئے حضرت ابو طالب فرماتے رہے اے پیارے محمد میں جانا تواڈے باپ بھی تاجر سن تے تسی بھی تجارت کریا کرو کوئی اوقات گنہار دی نہیں کوئی اوقات گنہار جے ہو جائیوی ہاں میں ہاں سرکار دی جے ہو مجمع دے شایان شان پڑھوا کو جے ہو جائیوی ہاں میں ہاں سرکار جے ہو جائیوی ہاں میں حاصل اللہ دی سو ملتے کوئی بھوک نہیں بھوک ہے تیرے دیدار دی بھوک ہے سیدہ دا ذکر خیر سننا ہے تو سیدہ او سن جنہ کول نہ پیسے دی کمی سی نہ مال دی کمی سی نہ جگیر دی کمی سی فقط کمی سی تے دیدار مصطفیٰ دی کمی سی فرما دیا نے اللہ دی سو ملتے کوئی بھوک نہیں بھوک ہے تیرے دی بھوک ہے تیرے
کچھ نہیں منگتے یہی کہنے بس بھوک ہے تیرے دی جے ہو جائی وی ہاں میں حاصر کیوں پھرا میں منگتے تو منگ دی منگتی ہاتھ خدا دے یہ سارے شیران دا لبے لواب اگلی تقریر چاہنا ہے ہر بندہ جڑا ہے نا وہ مانگتے اللہ دی بارگاہ سوالی منگن والا ہے تو سیدہ خدیجہ الکبریٰ کہندی نے میں ایویں در بدر گلاں کردی پھرا میں او دے اگے منگا چولی او دے اگے کراں جی دے اگے جگ چولی کردا ہے فرما دیا نے منگ کیوں پھرا میں منگتے تو منگ دی منگتے ہاتھ خدا دے منگتے ہاتھ یار اتنا شیان شان اور اجتماع ہوئے گج کے آنکھو منگتے ہاتھ شرم محدث اعظم دے غلامن واسلے مسجداں جا کے ویکھ لو اس ٹائم ویران پیاں ہوندیاں نے لیکن اے سرکار دے دیوانے ذکر رسول دی خوشبو واسطے تڑپ رہے نے اور آندے نے منگتے ہاتھ سونیا جے ہو جائی وی ہاں میں حاصر لہراں بہراں کر میرے وچ ہو گئیاں جدد کیتی نوکری سر اور حقیقت اس کے اندر کوئی خوشامد نہیں ہے اور کوئی بناوٹ سجاوٹ نہیں ہے جدوں دا سرکار دا ذکر کرن لگے ہیں جب تک بکے نہ تھے تو کوئی پوچھتا نہ تھا ارے تو نے خرید کر ہمیں انمول کر دیا سیدہ دے کول کسے چیز دی کمی نہیں سی کمی ہے سی کہ سرکار دی نوکری دی کمی سی حضرات محترم یہ نوکری اللہ پاک سنیاں دے کول رکھے آکھو جدد کیتی نوک لہراں بہراں گھر میرے وچ ہو گئیاں لہراں بہراں گھر میرے وچ جدد کیتی نو جدد کیتی جدد کیتی نوک بابا دے بلند پڑھو جدد کیتی نوک لہراں بہراں کاری ناندے ہو گئیاں جدد کیتی نو آکھو جدد کیتی نوک جے ہو جائی وی ہاں میں حاصر
لین دیو آکھو جے ہو جائی بھی ہاں میں جے ہو جائی بھی ہاں میں صلی اللہ علیہ وسلم صلاۃ و سلام علیک یا رسول اللہ۔ اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد حضور نبی اکرم رحمت عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم سرکار دی بارگاہ عالیہ دے اندر درود و سلام دا نذرانہ پیش کرنے تو بعد اجدہ عظیم شان خطبہ جمعۃ المبارک بحمدہ تعالی عظیم شان اجتماع دیوانیاں دا ویکھ کے دل انتہائی خوش ہوتا ہے کہ اللہ تعالی منو اور توانو سرکار دی سچی اور پکی محبت عطا فرمائے اور اللہ تعالی اس مسجد دیا رونقانو تا دیر تا قیامت آباد و شاد فرمائے اور جڑے دیوانے دور دراز تو چل کے آمدے اللہ تعالیٰ انہاں دی عشق دے صدقے دے نال میرے حال تے بھی رحم و کرم فرمائے۔ 11 رمضان شریف مخدومہ کائنات حرم رسول زوجہ بطول زوجہ رسول ام المومنین سیدہ طاہرہ خدیجۃ الکبریٰ رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر آپ حضرات بڑی پیار محبت نال سماعت فرماؤ گے اور گزشتہ جمعۃ المبارک دے اندر آپ حضرات نے سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دا ذکر خیر سنیا اج انہاں دی والدہ محترمہ دا ذکر خیر کما حقہ او میرے کل زبان نہیں کہ جس زبان دے نال میں سیدہ پاک دا ذکر خیر کراں باہر کیف میں اس گھرانے دا ایک ادنا جہا خادم ہاں بعض اوقات طبیعت ایسی ہو جاندی ہے کہ بھی پروگرام دل کردا ہے کہ بس اختتام کر دئیے لیکن پھر بھی ایک وقت پاس کرنے حضرات درد اللہ ہر آدمی نو نصیب فرمائے کہ تواڈے عاشقاں دی بدولت بڑا کچھ مالک نے نوازے ہے۔ سیدہ خدیجۃ الکبریٰ وہ ہستی نے کہ جنہاں نو نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں 11 بیویاں وچوں سب تو پہلے بیوی بنن دا شرف نصیب ہویا ہے۔ سیدہ خدیجۃ الکبریٰ او خوش نصیب عورت ہے کہ 11 بیویاں وچوں سیدہ خدیجہ او بیوی ہے کہ جس تے بطن وچوں سیدہ فاطمہ جیسی شہزادی پیدا ہوئی۔ سیدہ خدیجۃ الکبریٰ او شخصیت نے جنہ عورتاں دے وچوں سب تو پہلے میرے رسول دا کلمہ پڑھیا سی۔ خدیجۃ الکبریٰ او خوش نصیب بی بی ہے کہ جس نے عورتاں وچوں سب تو پہلے نماز پڑھی سی۔ حضرت خدیجۃ الکبریٰ او خوش نصیب عورت ہے کہ جڑیاں فرماندیاں نے میں محمد ابن عبداللہ بھی تکیا تے اپنے گھر وچ محمد رسول اللہ بھی ویکھیا ہے۔ حضرت خدیجۃ الکبریٰ او ہستی نے کہ جنہ نے اپنا مال تن من دھن رسول دی بارگاہ قربان کر کے شیب ابی طالب کفار نے حضور نے محصور کر دیتا 2 سال واسطے خدیجۃ الکبریٰ فرماندیاں نے 2 سال رسول دی قید کے اندر رفاقت میں حاصل کی تھی۔
حضرت خدیجۃ الکبریٰ وہ شخصیت نے جنہ کے متعلق حضور نے فرمایا ہے جدو میرا کوئی مددگار نہیں سی اس ویلے خدیجہ میری مددگار سی۔ خدیجہ وہ شخصیت ہے جدے متعلق میرے آقا نے فرمایا جدو میرے متعلق لوگ چیم گوئیاں کر دے سن میری نبوت دی تصدیق خدیجہ کر رہی سی۔ حضرات محترم یہ تے گلاں بڑیاں لمبیاں نے، میں انشاءاللہ بغیر کسی سجے کھبے جان تو آپ حضرات کو مائی صاحبہ دی سیرت دیاں ایک دو گلاں سناواں گا، ٹائم چونکہ بالکل تھوڑا ہوندا ہے۔ قرآن کریم نے بیان کیتا ہے یا نساء النبی لستن کاحد من النساء، ترجمہ سادہ جی زبان وچ اے نبی دیو بیویو، اے ازواج رسول، جگ تے کوئی عورت تواڈے ورگی نہیں ہو سکتی، جگ تے کوئی عورت تواڈے ورگی نہیں ہو سکتی۔ قرآن بیان کر دے اے نبی دی بیویو، کائنات دی کوئی عورت، زمانے دی کوئی عورت تواڈے ورگی نہیں ہو سکتی، تواڈے ورگا تے ہونا درکنار تواڈے پیراں دی دھول نو تک بھی نہیں ہو پہنچ سکدیاں۔ اے امیراں دیو بیویو، اے جگیراں دیو بیویو، اے رئیساں دیو بیویو، تواڈے کول پیسہ ضرور ہے، جائیداد ضرور ہے، جگیر ضرور ہے، پر تسی خدیجہ دے مقابلے چ نہیں آ سکتے، تسی عائشہ ورگیاں نہیں ہو سکدیاں، حفصہ ورگیاں نہیں ہو سکدیاں، جناب سودا ورگیاں نہیں ہو سکدیاں، جناب میمونہ ورگیاں نہیں ہو سکدیاں۔ اے نبیاں دی بیویو تسی بے مثلو بے مثال، انج سمجھو کہ جڑی حرم رسول وچ آ جائے او بیوی بھی آلہ ہے۔ میں کہنا جڑی رسول دے حرم وچ آ جائے او بیوی آلہ ہے، تے جدے نکاح وچ آئی او رسول کنا آلہ ہوئے گا، او جدے نکاح وچ خدیجہ آ جائے تے جگ دیاں عورتاں دی ورگیاں نہیں ہو سکدیاں۔ قرآن کہندا ہے تواڈی مثل جگ تے کوئی نہیں، خدیجہ تو افضل، شانہ تیریاں بلند و بالا ہے۔ ایمان نال دسو اج تے زمانے والے مولوی تے پاں پاں کر دے پھر دے نا ہم جیسے تھے، کملی والے ہم جیسے تھے، جدے نکاح وچ خدیجۃ الکبریٰ آ جائے قرآن آکھے تیرے ورگی جہان تے کوئی عورت نہیں ہو سکتی، ایمان نال دس انہاں دے خامند ورگا کوئی بندہ ہو سکدا ہے؟ نہیں ہو سکدا۔ رسول بھی بے مثل تے عورتاں بھی حضور دیاں بیویاں بھی، اے میری بات رہی رب دا قرآن۔ قرآن کریم سماعت فرماؤ اور ساڈی ہر گل جڑی ہے وہ قرآن تے حدیث کا ترجمہ ہوئے گا انشاءاللہ۔ توجہ، رب العالمین نے ارشاد فرمایا یا نساء النبی لستن کاحد من النساء، اے عائشہ، اے حفصہ، اے میمونہ، اے ازواج رسول، اے نہ سمجھنا عائشہ، اے نہ سمجھی میں صدیق اکبر دی تھیاں تا آلاواں نہیں، حفصہ اے نہ سمجھی میں عمر فاروق دی بیٹیاں تا آلہ، فرمایا نا نا اس واسطے آلاؤ تسی نکاح مصطفیٰ دی اندر آ گئی آج، تسی حرم رسول وچ آ گئی، میرے آقا دی صحبت وچ آ گئی ہو، تے جڑی صحبت مصطفیٰ وچ آ جائے او دے پیراں دی دھوڑ دا مقابلہ نہیں کوئی کر سکدا، او دے پیراں دی دھوڑ دا مقابلہ نہیں جڑی حرم رسول چ آ جائے۔ میں کہنا جے بیوی آئے تے بیوی آلہ، تے کتاب قرآن ہے نا، قرآن کریم پڑھ دیو کہ نہیں پڑھ دیو؟ او قرآن کریم فَأْتُوا بِسُورَةٍ مِّن مِثْلِهِ، قرآن دیاں صورتاں بھی آ اے دی مثل کوئی پیش کر سکیا نہ بیویاں دی مثل تے نہ قرآن دی مثل۔ میں کہنا جدے رسول دے اتے قرآن آئے او دی مثل بھی کوئی نہیں،
ਜਿਹੜੀਆਂ ਉਹਦੇ ਨਿਕਾਹ ਵਿੱਚ ਬੀਵੀਆਂ ਆ ਜਾਣ ਉਹਦੀ ਮਿਸਲ ਵੀ ਨਹੀਂ। ਤੇ ਰਸੂਲ ਦੇ ਮੁਤਲਕ ਆਖਣ ਜੀ ਉਹਦੇ ਵੀ ਦੋਵੇਂ ਹੱਥ ਤੇ ਸਾਡੇ ਵੀ ਦੋਵੇਂ ਆ, ਉਹਦਾ ਵੀ ਵਿਆਹ ਹੋਇਆ। ਉਹਦੇ ਮੁਤਲਕ ਇਹ ਪਲੀਤ ਅਕੀਦਾ ਰੱਖਣਾ, ਉਹਦੇ ਮੁਤਲਕ ਇਹ ਲਫ਼ਜ਼ کھل کے آکھو وہ میرا رسول بھی بے مثل، بولو ساڈا رسول بھی، حضور دیاں بیویاں بھی تے حضور تے نازل ہون والی کتاب بھی بے مثل۔ اور کیسیاں بیویاں نے تو جو قرآن کریم دی تھے میں آپ حضرات کو آیتہ سناواں گا تاکہ ایمان تازہ ہو جائے۔ آپ دیکھ لا میرے پیارے امام الانبیاء نبی دیاں زوجہ محترمہ ازواج مطہرات، اللہ دا قرآن بیان کر دے اللہ پاک نے جوڑے بنا دیتے، دنیا تے جوڑے بنا دیتے، عرشہ تے فیصلے ہو جاندے نے جدے نال نکاح ہونا ہوئے اور جدے نال جناب والا رفیق کا ساتھ نبھانا ہوئے اور جدے نال ساری زندگی کرنی ہوئے، اللہ پاک نے عرشہ تے جوڑے بنا دیتے نے۔ اللہ دا قرآن بیان کر دے الطیبات للطیبین والطیبون للطیبات۔ خالق کائنات نے فرمایا پاک مرد پاکاں واسطے، بولو پاک مرد، الخبیثات للخبیثین والخبیثون للخبیثات، خبیثاں واسطے خبیث تے پاکاں واسطے۔ جیڑا بندہ یہ چاہتا ہے نا کہ میری شادی نہیں ہوئی، میرے نکاح وچ کوئی پاک عورت آئے، کوئی پکیزہ عورت آئے، کوئی متقی پرہیزگار عورت آئے، تو سب تو پہلے اپنے جسم نو پکیزہ کر، اپنے بدن تے شریعت نافذ کر لے، کیونکہ پاکاں واسطے پاک نے تے پلیتاں واسطے، اچھی بولو، پلیتاں واسطے پلیت تے پاکاں واسطے، ایمان نال دسو ہن پاکاں واسطے پاک تے پلیتاں واسطے پلیت، تے میرے نبی نال ود کے جہان تے کوئی پاک ہو سکدا ہے؟ اچھی بولو نہیں۔ او با یزکیہم جڑا کائنات نو پاک کرن آئے تے او دے نال ود کے کیڑا پاک ہونا ہے؟ تے جڑا آپ اینا پاک کے نپاکاں نو پاک کری جاندا ہے، او دے نکاح وچ آن والی عائشہ کتنی پاک ہوے گی، او دے نکاح وچ آن والی ختیجہ کتنی پاک ہوے گی، او دے نکاح وچ آن والیاں تمام ازواج مطہرات پاک نے۔ میں کہنا جڑا رسول او دھرتی تے پاک پیر رکھ کے دھرتی نو پاک کر دے، اس رسول نے اپنی بیویاں نو بھی پاک کیتا ہے، بلکہ نکاح وچ آئیاں ہی او نے جڑیاں سارے گناہاں تو پاک سن۔ بولو سارے گناہاں تو۔ جڑا اعتراض کیتا جاندا جی حضرت عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا او ماذ اللہ جی او ہار پیچھے لگ کے ماذ اللہ بدکاراں سن، استغفر اللہ۔ ساڈا یہ عقیدہ ہے جڑا نبی دے حرم وچ جڑیاں بیویاں آئیاں او سب پاک نے، انہاں دے متعلق ناپاکی دا ارادہ خیال تک کرنے والا ساڈے نزدیک کو مسلمان رہ سکدا؟ انہاں بیویاں وچ گل کرنی حضرت خدیجہ الکبریٰ دی۔ آپ دیکھ لا میرے پیارے امام الانبیاء نبی دے غلامو حضرت پیارے خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، میرے نبی پاک دی زوجہ محترمہ حضرت سیدہ طیبہ طاہرہ مخدومہ کائنات ملکہ فردوس بری حضرت بی بی فاطمہ رضی اللہ تعالیٰ عنہ دی والدہ محترمہ، کون ختیجہ جنہیں زمانے دی رئیس ہے، زمانے دی ملکہ اور بہت بڑی تجارت کرنے والی حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ، اپنی زندگی دے اندر پہلا نکاح کیتا، او خامد نے ساتھ رہن دیتا، فوت ہو گیا، پھر دوجا نکاح کیتا، پھر وہ خامد فوت ہو گیا اور جناب والا دو میں خامد فوت ہو گئے۔ حضرت خدیجہ الکبریٰ سوچ دیا نے دو نکاح کیتے سن، خامد فوت ہو گئے، ہن میں شادی نہیں کران گی، ہن دوبارہ نکاح نہیں کران گی۔ حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ زمانے دی تجارت کرنے والیاں سن، مکے دی بہترین بہت بڑی تاجرہ، مکے دی بہت بڑی تاجرہ، اور مکے چ دو ہی تاجر سن، دو ہی سخی سن، کیڑے کیڑے؟ ایک حضرت خدیجہ
تے ایک حضرت عثمان، بولو ایک حضرت تے دوویں شرم و حیا دے پتر تے دوویں حسن والے. جنی زیادہ دولت سی اُنّا ہی زیادہ حسن سی، تے جنہ زیادہ حسن سی اُنّا ہی زیادہ حیا سی. ہولی نہ آکھو، کھل کے آکھو. یعنی پھر سمجھو جننے زیادہ امیر سن اُنّے زیادہ سخی سن، تے جننے زیادہ سخی سن اتنے ہی زیادہ سونے سن، تے جننے زیادہ سونے سن اُنّے ہی زیادہ حیا والے سن. انج سمجھو بندے کول پیسہ ہوئے نا تے پیسے دے بچان واسطے سخی ہونا ضروری ہے. جے سخی نہ ہوئے تے پیسہ پاک نہیں ہونا، پیسہ اجڑ جاندہ ہے، پیسہ نقصان ہو جاندہ ہے. پیسہ بچانا ہوئے تے سخاوت ضروری ہے. پیسے دا زیور سخاوت دی اور حسن ہوئے تے ان بچان واسطے اکھ وچ حیا ہونا چاہیے. جی سخاوت نہ ہوئے تے پیسہ نہیں رہندا، تے جی حیا نہ ہوئے تے حسن. یہ دو گلہ یاد کر کے لے جو. پیسہ بچانا ہوئے تے سخاوت ضروری ہے، حسن بچانا ہوئے تے اکھ وچ حیا نہ ہوئے تے حسن نہیں رہندا، تے جی سخاوت نہ ہوئے تے پیسہ نہیں رہندا. آپ ایک حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ زمانے دی تاجرہ بڑے بڑے لوگ آن کے آپ دے قافلے دے نال تجارت واسطے جاندے نے. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ بڑے بڑے غریب آندے نے، بڑے بڑے جوان آندے نے، بابے بڑھڑے آ جاندے نے. آن کے آندے نے خدیجہ گھر دے بچے فاقے دے اندر نے، اساں تیرے قافلے دے نال نوکر بن کے جانا، رکھوالے بن کے جاواں گے، اسی تیرے قافلے دے نال نوکری کراں گے. اے خدیجہ سانو بھی دیہاڑی تے رکھ لے. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے قافلے ملک مصر دے اندر شام دے ول جاندے سن. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ آپ دے قافلے جاندے نے. ادھر میرے کملی والے آقا حضرت ابو طالب دی کفالت دے اندر نے. دن گزر دے گئے، دن گزر دے گئے. ایک ویلا ایسا آ گیا حضرت ابو طالب تے جناب قحط دے دینے آ گئے، گھر وچ فاقہ آ گیا. حضرت ابو طالب کملی والے آقا نے بلا لیا. آندنے پیارے محمد ذرا قریب آ جاؤ، میرے پیارے امام الانبیاء نبی قریب آ گئے. حضرت ابو طالب فرماتے رہے اے پیارے محمد میں جانا تواڈے باپ بھی تاجر سن تے تسی بھی تجارت کریا کرو، تسی بھی تجارت کریا کرو. تواڈے باپ بڑے بڑے تاجر سن، حضرت عبداللہ بڑی تجارت کرتے سن تے تسی بھی تجارت کرو. تے سرکار فرماندے نے چاچا جی میں تجارت کدے نال کراں؟ حضرات انہیں تھے دل تے ہاتھ رکھ کے بعد سماعت فرماؤ گے ضرور آئے گا. میں تجارت کدے نال کراں؟ حضرت ابو طالب بولے کہنے لگے محمد اے پتیجے سنے ہے مکے دے اندر ایک رئیسہ بی بی ہے جدا نام ہے خدیجہ. کی نام ہے؟ خدیجہ الکبریٰ رضی اللہ تعالی عنہا. تے تسی انہاں نال جاؤ تجارت. ادھر ادھر گھر وچ گلاں ہو رہی نے، مشورہ ہو رہا ہے. ادھر خدیجہ اپنے محل دے اندر نا بستر تے لیٹیاں تے محو خواب نے تے ظاہری اکھاں لگ گئیاں تے خواب وچ ویکھدیاں نے ایک آسمان تو ٹکڑا ٹوٹ کے نا چن ٹوٹ کے میری جھولی وچ آ تڑپ کے اٹھ گئی. اٹھیاں نے جس لئے سوچتیاں نے آسمان دا چن کتھے خدیجہ تیری چولی، کتھے تیری چولی تے کتھے آسمانہ دا چن. سمجھ لگی؟ بیٹھیاں بیٹھیاں اپنے محل دے اندر ساری رات گزر گئی. حضرت خدیجہ الکبریٰ سوچدیاں نے میری چھولی وچ آسمانہ دا چن ٹوٹ کے آ گیا ہے. میں ایک دی تعبیر کسے بڑے عالم دے کولوں جا کے پوچھاں، بڑے بڑے عالم دے کولوں جا کے پوچھاں. سوچدیاں نے سجے کھبے نگاہ ماری میں کیڑے عالم دے کول جاواں. اس زمانے دے عالم سن حضرت برقہ بن نوفل جڑے حضرت خدیجہ الکبریٰ دے رشتے وچ وی چچا جان لگدے سن. حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ اٹھیاں چلدیاں چلدیاں جناب برقہ
वरका बिन नौफल दे कोले आ गई, आन के कहंदियां ने चाचा जी मेरी गल सुनो, लोगों के मसले छड्डो ते पहली मेरी गल सुनो। चाचा बोलिया, कह लगा खतीजा केड़ी गल है? उस आख्या चाचा राती सुती पई सा, मैं अपने जनाब चार पाई ते आराम कर रही सा, मैं ख्वाब वेखिया आसमाना दा चन्न टुट के अज मेरी झोली विच आ गया है। आसमाना दा चन्न अच्छा चन्न आसमान दा टुट के खतीजा दी उच्ची बोलो झोली विच आ गया है। आ चन्न जिन्हों असी वेले ऐ सितारे जेड़ा मुस्तफा दा मुखड़ा वेख के ते शर्मांदे, वेखिया ना चाड़ी वे चन्ना तू करी आत तेरा जिक्र करेंगे तारे हो तारे जिक्र पे कर देने किते वरका पिया सुन लिया, किते खतीजा कहती है टुट के मेरी झोली विच आ गया, चाड़ी वे चलना कारी यार मजा दियो, मैं मूड तुहानू को सुनान दे। चाड़ी वे चलना ते करी रुश तेरा जिक्र करेंगे ता बात सुल्तान साहब कैसा नक्शा खिंचिया किया, आसमान दा चन्न टुट के अज मेरी झोली विच आ गई है। ए चाचा तू इंजील ते तौरात दा आलिम है, बड़े बड़े जनाब के पहलियां किताबां दा तू आलिम है। ए चाचा तेरे इल्म दा मजा ता आएगा अज अपनी भतीजी दी ख्वाब दी तबीर दस। चाचा बोलिया, कह लगा थी ये डरावनी ख्वाब कोई नहीं, ए परेशान ख्वाब कोई नहीं, फिक्र ना करे कि चाचा खुशखबरी फिर अगर डरावनी ख्वाब नहीं तो खुशखबरी केड़ी है? चाचा बोलिया, कह लगा थी फिक्र ना कर, जड़ा आसमान दा चन्न नजर आया है दी तबीर आखिर ज़ुबान नबी तेरा लाड़ा बन जाएगा। आखिर ज़ुबान नबी तेरा लाड़ा बनेगा, तेरा दूल्हा बनेगा, तेरा सिर दा ताज बनेगा। वो वेला याद कर जिसले झोली तेरी होगी ते चन्न मदनी होगी। आ जिहड़ा चन्न नजर आया ना, ये ते ओदा मुखड़ा वेख के शर्माएगा। बोलो एदा मुखड़ा वेख के अज वेख ले। उस चन्न नूं अजे पता ही नहीं, अजे घर गल्लां उधर हो रही ने ते इधर जिक्र हो रहा। चाड़ी वे चन्ना तो करी रुश, चाड़ी वे चन्ना तो करी रुश तेरा जिक्र करेंगे ता। जेड़े बहुते जाहिद हो ना, बड़े मुत्तकी सूफी टाइप तस्वीर इत्थे भी फेरन दे, तस्वीर छड्डो ओना रब नमाज़ां नाल राजी नहीं जे हुंदा जिन्ना जिक्र मुस्तफा नाल राजी हुंदा है। केड़ियां तस्वीरें चुकी फिर दे, आखो तेरा जिक्र करे दे ता। आ वेख ले मेरे प्यारे इमामुल अंबिया नबी दियां ख्वाबां वेखियां, आसमान दा चन्न टुट के मेरी झोली विच आ गया। चाचा बोलिया, कहन लगा भतीजी ए मेरी बेटी फज़ा खतीजा फिक्र ना करे, कोई डरावनी ख्वाब नहीं, एक वेला आएगा आखिर ज़मान नबी तेरा सिर दा ताज बन जाएगा। हज़रत खतीजा बोलियां, कहन लगियां चाचा तेरा जानदा कुछ नहीं, मेरा मसला थोड़ा जिहा हल कर दे। ओ केड़े इलाके दा होवेगा? फरमाया बेटी मक्के दा रहन वाला होवेगा।
عرض کیتی چاچا مکے دا رہن والا ہوئے گا، پھر کیڑے قبیلے دا ہوئے گا، کیڑے خاندان دا ہوئے گا؟ فرمایا بیٹی بنو ہاشم دا خاندان ہوئے گا، اگو قریشیاں دا قبیلہ ہوئے گا۔ عرض کیتی چاچا جاندی واری دس دے میرے لاڑے دا نا کی ہوئے گا، میرے دولے دا نا کی ہوئے گا؟ ورکا کہندا پہلیاں کتاباں دس گئیاں نے تیرے لاڑے دا نا ہوئے گا محمد صلی اللہ اچیا کو یار صلی اللہ علیہ وسلم۔ ہاشمی ہوئے گا، قریشی ہوئے گا، مطلبی ہوئے گا، مکی ہوئے گا، تو او دا نا ہوئے گا، بولو یار صلی اللہ۔ میں بولا تو انہوں مزہ آمدہ، تسی بولو منوں بڑا مزہ آمدہ۔ سرکار دا نام لین والی اللہ تو انہوں جدائے خیر عطا فرمائے۔ ختیجہ نے جس نے محمد دا نام سنیا تے شرم و حیا دے نال چادر دے اندر لپٹ گئی، میرا سونا محمد بڑا بنے گا۔ میں تے ارادہ کیتا ہے میں نکاح کوئی نہیں کرنا۔ لو جی ادھر تبیراں آئیاں تے ادھر خواباں، تے ایک گل یار ہور نہ تینوں سنا جا تھوڑی جی، ادھر تے آسمانہ دا چاند ٹوٹ کے آیا نا، تے ایک او زلیخا نے خواباں ویکھیاں جن نے خواباں وچ یوسف تکیا سی، حضرت یوسف کریم نو تکیا سی، خواب ویکھی راتی او بھی وقت دی شہزادی نرم تے گرم بستر تے لیٹی ہے، تڑپ کے اٹھ گئی تے لوکاں نے عزیز مصر نے آکھے انہوں جن پری دا سایہ ہو گیا، انہوں جن آگے نے دے اندر، تے زلیخا کہن دیئے او منو جن دا سایہ نہیں پیا نہ پریاں دا سایہ پیا ہے، جدا سایہ میرے تے آیا کدی تسی تک لو تے او دی ظلف تے اسیر ہو جاؤ خدا دی قسم، تسی انہوں نہیں ویکھیا ہی نہیں۔ اچھا مائی زلیخا نے جدوں راتی یوسف کریم نے ملنا نا تے مائی زلیخا نے ہاتھ بننے، وقت دی شہزادی ہاتھ بننے، ہاتھ بن کے آکھنا جس دن دا میں تینوں ڈیٹھا تے اپنا آپ ہی گواہ آیا، تے جس دن دا میں تینوں پایا تے اپنے نو روڑی گواہ آیا، جدوں نہ تینوں ویکھیا نہ بستر دی رہ گئی یاد، نہ اپنے خام دی یاداں رہ گئیاں، نہ شہزادی بنا پن رہ گیا میرے دے اندر، نہ جناب والا مینوں کوئی شہزادی پن، نہ جگیر دا رہ گیا کوئی، ہر ویلے یوسف یوسف کرنیاں، سجے ویکھنیاں یوسف نظر آندا ہے، کھبے ویکھنیاں یوسف نظر آندا ہے، اگے پیچھے ویکھنیاں یوسف نظر آندا ہے، آسماناں ول ویکھنیاں، آسمان دا چن چمکدا ہوندا ہے پر چن وچ تصویر یوسف دی نظر آندی ہے۔ پر میں کی کر چھڑی ہے، کی کر چھڑی ہے، مینوں دس تے صحیح مینوں کیڑے نکرے لبے گا، مینوں کیڑے پاسے لبے گا؟ یوسف کریم نے فرمایا اجے بڑا لمبا امتحان ہے، بولو اجے بڑا لمبا امتحان ہے۔ وہ تو یوسف کریم نو تک دی سی نا زلیخا، میں موضوع تو ہٹنا نہیں چاہتا، میں چاہنا کہ ایک ریکارڈ مکمل مائی صحابہ دی سیرت ہو جائے، سمجھ لگی جائے، وہ یوسف کریم نو تکڑ والی پر ختیجہ تیرے پیر دی دھوڑ تو قربان ہو جاواں، تو انہوں تکیا جڑا یوسف دا بھی نبی سی، تو انہوں تک دی دی۔ راتی جناب ختیجہ دیاں خواباں اپنے ویکھیاں، راتی ختیجہ الکبریٰ نوں نیندر نہیں آندی، میں تے آکھاں گا سونیا کدی وچ خواب دے ہووے نظارہ یا سونے ختیجہ الکبریٰ تے مہربانی فرمائی سجے اے بھی دیوانے روزہ رکھ کے تیرے دیدار دے مشتاق ہو کے اندرے کدی وچ خواب دے ہووے نظارہ چمک جاوے میری قسمتی دا تارا یا چمک جاوے میری
ذکر مصطفیٰ کریا کرو، مچل مچل کے چھوم چھوم کے کریا کرو، چمک جاوے میری قسمتی دا تارا یا ادھر خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ نے اپنے گھر دے اندر تبیراں پیاں پوجدیاں نے، ادھر جناب ابو طالب کہن لگے بھتیجیا میں چاہنا تسی تجارت کر لو، دیکھو تاراں ملدیاں گئیاں، پروگرام ملدے گئے، خیال ملدا گیا، تصور ملدے گئے، آ ویکھ لے ادھر گھر وچ گل ہو رہی ہے، ساڈے گھر دے اندر فاقہ ہے، اے بیٹا تو بھی 25 سال دا جوان ہے، میں بھی تیرا چاچا، اگر اسی دوویں کمان لگ پئیے اے گھر وچ کے ختم ہو جان گے۔ عرض کیتی چاچا میں کسی اگے نہیں جا کے تلی کرنی، مینوں تو دس تے میں کدے نال تجارت کراں۔ او ساکیا خدیجہ الکبریٰ دے نال بڑے بڑے لوگ جاندے نے، بڑے بڑے لوگ جاندے نے، میرے آقا فرمان لگے چاچا میں کسی اگے تلی نہیں کرنی، اگر خدیجہ مینوں آکھے میں تجارت واسطے تیار ہو جاواں گا، میں کسی اگے جا کے تلی کرا مینوں لے چل نال، مینوں لے چل نال، سمجھ لگی جے تے میں کسی اگے تلی کرنی، سمجھ لگی جے تہاڈا وقت ویلا ہوندا تے تسی کہندے مینوں رکھ لے کلینڈر نال تے لمیاں روٹاں تے تساں کہنا سی نہ ہو کیوں بھائی سرکار یا قومی مسلمانوں میں غیرت نہ رہی، ارے پاس مذہب نہ رہا، یہ ساڈا حال ہے، دس دا دور ہے نا، پر میری سرکار فرماندے نے چاچا میں نہیں ہوں کسی دے اگے جا کے ہاتھ کرنا، تینوں پتہ ہی نہیں میرے مالک نے تے مینوں انا آتینا کل کوثر دے خزانے دیا کنجیاں دے چھڑیاں، میں مختار بن کے آیا پر اجے گل اظہار نہیں کرنی، اجے وضاحت نہیں کرنی۔ اچھا کول جناب آقا بیٹھیاں سر کہن لگیاں جے تسی محمد نہیں جاندے تے میری سہیلی ہے خدیجہ میں ٹر جانی ہاں تے میں جا کے گل کرنی ہاں تے خدیجہ الکبریٰ تانوں رکھ لین گیاں نال، اے جناب آقا چل دیاں جناب خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ دے کول گئیاں، حضرت خدیجہ الکبریٰ رضی اللہ تعالیٰ عنہ نے ویکھیا جناب آقا آئیاں نے، آقا اگے وانگو اج نہیں آئی، اج دل وچ کوئی ارمان لے کے آئیے، خیال لے کے آئیے، کوئی گل لے کے آئیے، جڑی دل وچ گل لے کے آئیے خدیجہ آقا باہر نکال، حضرت آقا بولیاں کہن لگیاں اے خدیجہ تیرے قافلے دے نال بڑے بڑے جوان جاندے نے، بڑے بڑے جوان جاندے نے، ایک جوان ساڈا بھی لے جا، ایک جوان ساڈا بھی لے جا۔ خدیجہ بولیاں کہن لگیاں کیڑا جوان؟ او آپ نے فرمایا اس جوان دا نام ہے محمد۔ خدیجہ الکبریٰ دیاں ایک واری چیخاں نکل گئیاں، آکھ لگیاں کیڑا محمد؟ او ساکھیا مکے دا رہن والا محمد، ہاشمی خاندان دا چشم و چراغ محمد، قریشی قبیلے دا ایک پھل محمد، آمنہ دا لال محمد، عبداللہ دا چن محمد، اینا گناہگاراں دا لجپال محمد۔ اچھا ایک میرا سن نعرہ بھی جوانا والا تواڈے دو نعرے وجدے نے تے آواز بالکل ہی مک جاندی، میری سنی چلو۔ تساں آکھنا کہ رضوی صاحب خورے اج اتنا زور لاؤن دے پتہ نہیں روزہ بھی رکھیا کہ نہیں رکھیا، سمجھ لگی تساں ساڈے تے قیاس سرائیاں کرنی آوندی۔ آ ویکھ لا میرے جناب والا ساڈے شہزادے دا نام ہے محمد، او عشق ماہی دے او اجالا لگیاں دو کونے بجائیں گے، خدیجہ نو نہ قافلے دی یاد رہی نہ پیسے دی یاد رہی، اگے نگاہاں دے سامنے وہ یاداں آ رہی سن، ہورے سونا کدوں میرے وال آئے گا، کدوں لجپال مہربانی کرے گا، تے یاداں نو یاد ہوندی، بولو نا یاد نو یاد ہے جنہوں سرکار دا نام سنیا نا کہ عشق نے زور مارے،
عشق نے زور ماریا سمجھ لگی دودھ ویکھیا جی کبھی دودھ ویکھیا نا میں تے جٹ آدمی اسی گھر مجھا رکھیاں اسی آپ چون والے شاید تانوں پتہ نہیں ڈبیاں والا بھی ویکھیا کہ نہیں ویکھیا سمجھ لگی جی ہن ڈبیاں تے قوم لگی پئی دودھ جڑا نا اونوں ابالے رکھو نا اوتے اگ تے او کھاندا پہلوان جی ابالا کھاندا او ابالا کیوں کھاندا ہے دودھ تے پانی دی بڑی یاری جویں تہاڈی تے میری یاری ہے نا ایویں دودھ تے پانی دی بڑی ہے ایڈی ویسے ٹھنڈی یاری نہیں جی تھی دودھ تے پانی دی بڑی گوڑی یاری سمجھ لگی او جسے دودھ نو اگ تے رکھو تے تھلے اگ ڈاؤ او دودھ جیڑا نا او ابالے کھاندا ہے تے ابالا کیوں کھاندا ہے او کہندا ہائے میرا یار پانی بول کی آندا ہے ہائے میرا یار پانی پانی آندا دودھ یار او تو نہ سڑ تیری جگہ تے میں سڑنا کیوں بھی دودھ وچ پانی پایا ہوئے کہ خالص ہی پیندے ہو پانی والا پیندے ہو نا اللہ خالص بھی لبائے داتا دے بوئے تے لبے گا اور کدھر نہیں لبن لگا پانی اور اس دی حضرات دودھ تے پانی دی یاری اگر دودھ نو پانی ذرا اگ تے رکھ دیتا جائے پانی کہندا پہلے میں سڑاں دودھ آندا نہیں پہلے میں سڑاں گا او ہن دو میں یار تکرار کر دینا پانی آکھے میں سڑنا ہے دودھ آکھے او جنوں پانی سڑن لگ پیا تے دودھ نے کیتا احتجاج ہائے میرا یار سڑ گیا ہائے میرا اچھی بولو تے باہر کھلوتا ہوندا ہے حلوائی کڑچھا لے کے او آندا ہے ایویں نہ رولا پائی جا پچھو پانی دا چھٹا مار کے آندا کدھر تیرا یار گیا آ دیکھا تیرا یار او پھر تھلے ٹر جائے انجی ہے نا بھائی وہ پھر تھلے ٹر جاتا ہے آندا مینوں یار مل گیا ہے اور کی چاہیے او جنوں یار مل جائے وہ ٹھنڈا ہو جاتا ہے میں کہنا پانی تے دودھ دی مثال سی نا سیدہ خدیجۃ الکبریٰ نے جنوں سونے محمد دا نام سنیا نا تے عشق جلال چاہیا جوش چاہیا فرما دیا نے عشق ماہی دے او لایا نہ لگیا نو تونے بجاوے میں کی جانا اولا کی سکی دی جیڑا تھا جا چکاوے خود سومے او یار سونا دے وے ہاتھوں ستیاں آنے جگاوے خدیجۃ الکبریٰ کہنے لگی ہے شہزادہ محمد کتھے نے سونے محمد اچھا آتکا کہہ دیا نے تو گل کر میں سونے نو ہونے لے آؤنی ہوں آکھو سبحان اللہ ایڈے ٹھنڈے نہ ہو جو چوکی آلی تو انہوں لے نہ جان اچھی آکھو سبحان اللہ خدیجۃ الکبریٰ نے آکھا سونے محمد رو لے کے سرکار دے کول آئیاں شہزادے سونے محمد تو اڈی گل ہو گئی ہے خدیجۃ الکبریٰ تیرے لگ دا جو تو انہوں پہلے ہی جان دی سی پر اے نہیں پتا اے او سونا محمد جنہوں سارا زمانہ جانا آپ دیکھ لیا میرے پیاری امام الانبیاء نبی آج خرامہ خرامہ دھیرے دھیرے ہولی ہولی نکے نکے سرکار قدم پڑ دیاں سرکار ہے جی پہلی تجارت واسطے نا سرکار ہے دوجی تجارت واسطے جا رہے ہیں پہلی تجارت میرے پیاری امام الانبیاء نبی نے 12 سال دی عمر میں فرمائی اور دوسری تجارت واسطے میرے پیاری امام الانبیاء نبی اور 25 سال دی عمر میں تشریف لے گئے حضرت خدیجۃ الکبریٰ نے تکیا تاکہ کہہ دیا نے اے تے اوئیے اے تے ہوئیے جنا مکھڑا میں خواباں وچ ویکھدی ہوندی ساں اے تے ہوئیے آندیاں نے میرے دل دا چین محمد
میرے دل دا سکون محمد، میرے دل دا ارمان محمد، اج میرے دل دا سکون محمد، اہلم و سہلم مرحبا، اے پیارے یا محمد آ جاؤ، میں باقیاں نو 20 درہم دینی ہاں، اے پیارے محمد تانوں 50 درہم دیاں گی، باقیاں نو 20 اٹھا دینی ہاں، تانوں 50 ملا۔ سرکار آ جاؤ تے میرے آقا او سن جنہاں 25 سال دی عمر وچ اے شباب دی عمر ہوندی، کیڑی عمر؟ بڑی علامے ہوندے نے ماں پیو دے کول، پتر سین میں جاندا ہے، جی سی آر دی محفل سجاندا ہے، ایویں کسے نوں کوٹ آیا علامے دی عمر، لیکن میرے آقا دی 25 سال شباب دی عمر تے نعرے کی واجدے نے مکے دیاں گلیاں وچ، نعرے واجدے نے محمد صادق الوعد الامین، اے محمد ورگا صادق کوئی نہیں، اے دے ورگا امین کوئی نہیں، اے دے ورگا امانتدار کوئی نہیں، اے در سونے دے نعرے بجدے نے محمد صادق الوعد الامین، تے جدے ول جا رہے نے انہوں اللہ پاک نے جہلیت دے دور دے اندر سیدہ طاہرہ کھوایا، انہوں طاہرہ کھوایا، ادھر امین کھوایا، اج طاہرہ تے امین دا ملاپ ہون لگا نا دور جہلیت دا، تے نبی دی بیوی بیکھ لو جہلیت دے دور دے اندر رب نے بیوی نو طاہرہ کھوا دیتا پکیزہ، تے یار نو صادق تے امین سچا کھوا چھڑے، او دے ورگا پکیزہ کوئی نہیں تے اے دے ورگا امانت دار کوئی نہیں۔ سرکار آنکھوں میں اشارے ہو گئے، ارے ہم تمہارے تم ہمارے ہو گئے۔ اچھا جنہوں سرکار نے دیکھیا نا تو خدیجۃ الکبریٰ کہنے لگے محمد صلی اللہ علیہ وسلم تسی جاؤ قافلے دے نال، پر میسرہ اورا میرے نیڑے ہو، میسرہ غلام سی جڑا پرانا جاندا سی قافلے دے نال، اے جڑا 25 سال دا جوان ہے نا انہوں صوف دا لباس پالو، سر تے ٹوپی رکھ لو، اونٹ دی مار پکڑ لو، پر میسرہ میری نصیحت یاد رکھی انہوں نال نوکر نہ سمجھی، بولو نوکر ہے، انہوں قافلے دا مالک سمجھی، انہوں قافلے دا مالک سمجھی۔ اچھا میسرہ کہندے نے آج تقریر ہو جی، اب جیڑا بھی بندہ ہوندہ ہے وہ 2-4 باری جائے تے پھر یہ مقام نہیں حاصل کردا جیڑا پہلی باری یہ جوان آیا تے مقام مل گیا ہے۔ ملکہ ختیجہ ایک کیڑا شہزادہ ہے، فرمایا بس حکمل دی تمیل کرو، میرے آقا نے صوف دا لباس پہنا، سر تے ٹوپی، سرکار دو عالم نے اٹھاں دی مار پکڑی تے کول جناب حضرت عاتقہ سن اور حضرت عبد المطلب حضرت ابو طالب یہ آئے، اور یارو وہ زمانے دا دستور سی جس لئے تجارت واسطے قافلے 6-6 مہینے جاندے سن تے الوداع کرنے واسطے ماں پیو ہوندے سن، بہنا پرا ہوندے سن، سارے دے بہنا پرا آ گیا جی ویکھ لیا میرے پیاری امام الانبیاء نبی دی دوسری تجارتی، اج کسے دا ماں آ گئی، کسے دا باپ آ گیا، کسے دے نانکے دادکے آ گئے، اج کسے دے ویر آ گئے، کسے دیاں بہنا آ گئیاں، اج سونے محمد دے ڈاچی دی مہار پھڑی، اکھاں وچ آنسو آ گئے، حضرت ابو طالب دیاں چیخاں نکل گئیاں، آکھ لگے اے عبداللہ جی ویکھو تہاڈا یتیم اج ملک شام دی تجارت واسطے جا رہی آجے، حضرت عاتقہ بولیاں کہن لگیاں آن بنا لحد وچوں باہر آؤ، اج تواڈے سینے تے لیٹن والا، اج نازاں وچ پڑن والا پہلی باری مہار پکڑ کے اج تجارت وال جا رہی ہے، میرے آقا دیاں اکھاں وچ آنسو آ گئے، کاش تے میرے باپ عبداللہ ہوندے اج مینوں تجارت واسطے نہ لے کے جناب توڑ دے، اوے باپ ہوے تے پتراں نوں کہندا پترا میرے ہوندیاں تینوں کسے چیز دی لوڑ کوئی نہیں، پترا میرے ہزوندیاں گھبراویں نہ فکر نہ کری، پر میرا محمد اج ٹریا، ایتھے ماں بھی کوئی نہیں، ایتھے باپ بھی کوئی نہیں، ایتھے بہن بھی کوئی نہیں، ایتھے سونے محمد دے ویر بھی کوئی نہیں، اکھاں وچ آنسو بہائے، پر میری آقا علیہ السلام بہاندے آنسو ساڈے واسطے سن، اج محمد حوصلہ کر کے اج مارا پکڑ لا تاکہ تجارت کرنا تیرے غلاماں واسطے سنت بن جائے،
तजारत करना सुन्नत बन जाए। अज जिसने तुरिया महारा पकड़ के सरकार तुरे, एक बार कोहराम बर्पा हो गया, थोड़ी दूर गए ना तो जनाबे मैसरा कहन लगे सोने मुहम्मद चाची रोको, ए महारा तुसी छोड़ो, ए शहाना लिबास पा लो। ये लिबास खतीजतुल कुबरा दिता है, शहाना लिबास पा लो, सिर से सोना जा उमामा रख लो। ते मैं डाची तो बैठा सा ना, हुण मैं मारा पकड़ना ते तुसी डाची दे उत्ते बैठ जाओ। सोने मुहम्मद दा अखलाक करीमा ना मेरे आका बैठ गए। आखो सुभान अल्लाह। 3 मील सफर किया जनाबे मैसरा ने। सरकार फरमान लगे मैसरा मैं भी पैदल तुरिया ते तू बैठा सै, मैं बैठा ते तू पैदल तुरिया। हुण मेरा दिल करदा है इन सवारियां नूं पैदल ही ना दोवें टोर लईए जरा। क्यों? फरमाया मैसरा तेनों पता ही नहीं, मैं ते जानवरां दा भी रसूल बन के आया वां। जे मैं नहीं इन्हां दा हक देना ते होर देना किन्ना दे। ये काफिला टुरदा जा रहा है। मैसरा कहंदे मैं मारा पकड़ियां सन, मैं वेखदा की पिया सा, एक अजीब मंदिर वेखिया कि आसमानां दा बदल जिहड़ा ना, बदलियां दे टुकड़े मेरे आका जिस सवारी ते सवार सन बदलियां ने साया कीता होया, उत्ते साया कीता बदलियां। जिधर जिधर सरकार की सवारी जाती है आसमान का बदल उत्ते साया का साएमान बनता है। हज़रात तवज्जो, इत्थे गल्लां ते बहुत लंबियां ने, रस्ते विच वाक़ियात किहड़े किहड़े पेश आए, लेकिन मैं इख्तिसार दे नाल आप हज़रत खतीजतुल कुबरा ते पास लै आना दोबारा। एक काफिला चलदा चलदा वेखिया अगे राहिब नस्तूरा मिल गया। राहिब नस्तूरा मिल गया, कहने लगा काफिले वाले रुक जाओ। जदों काफिले ते निगाह मारी कहने लगा मैं हर साल तुहाडा काफिला वेखना वा, हर बारी तुहाडा काफिला वेखना। तुसी बड़े तमाशे करदे आंदे हो, गतका खेडदे आंदे हो, कबड्डी खेडदे हो, काफिला खिलार खिलार के और कुश्तियां करदे हो, बड़े बड़े अजीबो गरीब मंदिर करदे हो। ओ मैं ते तुहाडे तमाशे वेखण वास्ते बाहर निकलना। राहिब नस्तूरा बोलिया, कहने लगा अज मैं तुहाडे काफिले दी अंदाज कुछ अजीब वेखना पिया वा। ओ नस्तूरा की अंदाज वेखना। उन्हां क्या अज तक बदली दा टुकड़ा तुहाडे ऊंठां ते नजर नहीं आया। अज केड़ी अजीम हस्ती है जिदे उत्ते अज आसमानां दा बदल भी साया पिया करदा है। साहिब नस्तूरा बोलिया, कहने लगा आओ मैं तुहाडी सारियां दी दावत करना चाहना वा। जनाबे मैसरा बोले, कहने लगे ओए एक बंदा होवे ते ओदी नाम दावत कर ले, इन्ने बंदियां दी दावत तू किवें करेगा? ओ बोलिया, कहने लगा ए ते मेरी सिरदर्द है, आओ सारे दावत वास्ते आ जाओ। सारे दावत वास्ते चले गए। मैसरा बोलिया, कहने लगा सोने मुहम्मद ए दरख्त नाल टेक लगा लो, इस ऊंठां दा पहरा दियो। आपने सोचिया तू मैनू अज कहना मैं ते जमाने ते आए ही पहरा देण वास्ते आ, तू मैनू हुण कहना ऊंठां दा पहरा दे, मैं ते जग दा पहरा देण वास्ते आया। सरकार टेक ला के दरख्त नाल बैठ गए। राहिब लै गया अपने इबादत खाने के अंदर, बूहे ते खलो गया। बूहे ते खलो गया। सारे गुजरदे आ सिर दे वाला पैरां नौहां तो लैके सिर दे वाला तक वेखे, लेकिन सरकार नजर बोलो नजर। जिस वेले सारे आन के बह गए ना रोटी खाण वास्ते, पेटू कौम ते बाहर आन के बेंदा है, मैं वेखा ते सही बदली दा साया उथे ही है या मेरे इबादत खाने ते आ गया। मैं वेखा ते सही बाहर आया ते वेख्या सरकार दरख्त दे नाल टेक ला के बैठे ते आसमान दी बदली उत्ते साया कर गया। पूछा मैसरा को पीछे भी छड्ड आयो कि सारे आ गए? उस आख्या हाँ एक दुर्रे यतीम है कि पिछे पहली बारी आया, उन्होंने असा काफिले के रखवाले बना के उत्थे बिठाए। राहिब नस्तूरा दियां चीखां निकल गई, कहने लगा मैं तौरात इंजील दा आलिम हां, मैं पहलियां किताबां दा आलिम हां, जिन्हों तुसीं छड्ड आए हो पहलियां किताबां ओदियां शानां बयान कर गईयां ने। ओ जिहदी खातर अज मैं तुहाडी रोटी पकाई है, ओ तुफैलियो अज सारे ओदी तुफैल तुसीं अंदर ही आए हो। ओ जिहदी खातर रोटी पकाई है ओनू ते पिछे ही छोड़ के आ गए हो। ओ बरातियो बरात अंदर ही आ गई ते लाड़ा पिछे ही रह गया है। उन्नी देर तक रोटी नहीं खवानी जिन्नी देर तक लाड़ा विच ना आवेगा। अच्छा उन्हें के जा जाके वेख। सरकार कोल आया, आन के कहंदा है सोने
جوانا تیرا نام کی ہے؟ حضور فرمایا میرا نام ہے محمد صلی اللہ تواڈے باپ دا کی نام؟ فرمایا عبداللہ۔ تواڈی والدہ دا نام کی؟ فرمایا آمینہ۔ کس خاندان ہے؟ مکے دے رہن والے ہو کہ مہاجر ہو؟ آپ نے فرمایا مکے دی پہلی اٹ میری دادی ہاجرہ نے رکھی سی، اسی کوئی مہاجر نہیں ہاں، پہلی اٹ میری دادی ہاجرہ رکھی سی۔ اچھا تے تسی کس خاندان چو مکے دے؟ فرمایا سی ہاشمی قریشی۔ اچھا حضور جے تسی محسوس نہ کرو تے تواڈی کمر تو میں کپڑا چک لاں ذرا، کان تو کپڑا چک لاں ذرا۔ راہب کہندا میں کپڑا چکیا تے اوتے مہر نبوت لگی ہوئی، کہندا ہے او تو پھیلیو، او براتیو، او ہاں کرو برو کرو، کوئی میں پورے وثوق کے نال میں کہنا گو کہ جے محمد نے اعلان نبوت نے کیتا اے ہی اللہ دا سچا رسول دے تے قدمہ نال چمڑ کے آندا سونیا پتہ نہیں زندگی وفا کرے یا نہ وفا کرے تے میرے نال اینا وعدہ کر جو اعلان نبوت کرو گے میں پہلے تہاڈی تصدیق کیتی ہے میدان حشر دی گرمی وچ لجپالی میرے تے فرما دے اچھے آپ دیکھ لیں میرے پیاری امام الانبیاء نبی دے بے شمار مشاہدات، اختصار پھر کر جاواں میرے پیاری امام الانبیاء نبی دے غلاموں، ایک قافلہ چلدا چلدا راہب کہندا ہے جناب میں گواہی دتی بڑے بڑے میرا جوان حیرت ہو گئے، حیرت انگیز نگاہاں نال ویکھ رہے نے، میں اسرا کہندا اج تک میں ہو جیا جوان کوئی نہیں تکیا، اج تک ہو جا نوجوان کوئی نہیں ویکھیا۔ ایک قافلہ چلدا چلدا ملک شام دے طرف پہنچیا، اوتھے مال ویچیا، او کیسا سودا ہوئے گا جدا سوداگر کملی والا ہوئے گا۔ فرمایا لے جو سودا بڑا چنگا سودا جی، او جس سودے نو کملی والا چنگا آکھے، جس سودے نو اچھی بولو او سودا کدی ماڑا ہو سکدا، بڑا نفع۔ ایک ڈاچی بیمار ہو گئی سمجھ لگی، حضور فرمایا میسرہ میرے دل کردے نو کتے کھچی پرانگے، انہوں ویچ نہ دئیے، آقا انہوں کنے لینا ہے؟ فرمایا تو اعلان کر اللہ مہربانی کرے گا۔ جناب میسرہ نے آکھا وہ یہ ڈاچی بھی بیچنی ہے ایسا، حضور خریدن آلے نو کہندے نے خریدن تو پہلے سوچ لیں گے بیمار ہی بولو اے اسی تے کیڑیاں آلے تو کپڑا پا کے نا گھڑیری پیڑے تے مرودان دے پیڑے سامنے کے کھنڈے جناب پیو شاید تے پتہ نہیں کی بات، لیکن حضور فرمایا بیچن تان لگے ہیں انہوں کتھے کھچی پھرانگے، اے بیمار ہی بیمار تے ناقص سودے نے کوئی لیندہ ہے؟ فرمایا بیماری لے جا، میں دعا کرانگا اینو رب صحت دے گا، تیری نسل اینی ہوئے گی، تیریاں نسلہ بھی امیر ہو جان گیا۔ محمد صادق الوعد الامیر، محمد کدی جھوٹا ہو سکدا، محمد سچے رو کہندے۔ لو جی قافلہ اختصار اتھے ملک شام دے اندر بڑے واقعات نے، یہ جنو قافلہ واپس ٹریا نا مکے آلوں تے میسرہ دا یہ طریقہ کار سی کہ جنو قافلہ ٹرنا نا منافع بخش انہیں کو رکا لکھا حضرت خدیجہ الکبریٰ کہ ملکہ اسی بائی زو ایمان اسی خیر و عافیت نال بڑے منافع نال اسی مکے واپس آ رہے ہیں تے ایک نوجوان آکھنا بھی گال سن جی تے اعتماد ہونا تے تو رکا جا کے خدیجہ الکبریٰ نو پہچا دیو کہ قافلہ بڑی امانت دیانت دے نال آ رہے ہیں منافع بخش تاکہ خدیجہ الکبریٰ جڑا نا اگو اونا دا قافلے والے دا استقبال کرے حوصلہ افزائی کرے۔ میسرہ نے رکا لکھیا تے سوچیا میں کنن ٹورا، سارے قافلے وچوں نظر میرے آقا محمد تے پے صلی اللہ آکھن لگا جناب محمد میرا دل تیری کردہ میں تو انہوں اپنے نالو جدا کرا پر سونیا میرا دل کردہ تسی یہ پیغام لے کے جناب خدیجہ الکبریٰ وال لے جاؤ، اے میں ڈاچی تو انہوں دے دینا ڈاچی تے سوار ہو جاؤ، اتنا لمبا سفر کر دیا سونے محمد تسی اتھے تک پہنچ جاؤ۔ آج میرے پیاری امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم او سواری تے سوار ہوئے، اللہ کریم نے فرمایا جبریل کہ جی مولا، فرمایا زمینوں کو تھوڑی جی کٹھی ہو جائے
جائے تاکہ میرا نبی زیادہ سفر وچ بج پتنگ نہ آ جائے، میرا نبی تھک نہ جائے۔ اے جبریل زمینوں کو سکڑ دے، زمین دا ٹکڑا سکڑ گیا، اللہ کریم نے فرمایا جبریل اپنے پر دی ہوا دے تاکہ یار تھوڑا جہا آرام بھی کر لوے۔ مارا سڑ دیتیاں تون تے، میرے آقا کچاوے وچ بیٹھے سو گئے تے سواری چل دی جا، بولو سواری چل دی جا رہی ہے تے اگے ختیجۃ الکبریٰ جڑیاں نا اپنی حویلی دی چھت تے نوکرانیاں غلاماں باندیاں دے نال کھلو کے نا سوچ دیاں نے لگدا ہے میرا قافلے دا کوئی قاصد آ رہا ہے، یہ کوئی پیغام واپسی آ رہی ہے، اللہ میرا سونا محمد خیریت دے نال آوے، میرے دھولے دی خیر ہوئے، میرا دھولا خیریت دے نال واپس آوے، میرا لجپال خیریت دے نال واپس آوے۔ او نوکرانیاں نے ویکھیا آندیاں نے ختیجہ لگدا تیرا سونا محمد ہی آ رہی ہے، اج لجپال رسول آ رہی ہے۔ ختیجہ کہندی ہے نا نا نہیں میں اس رات کدی جدا نہیں کر سکدا۔ او بولیاں کہن لگیاں ختیجہ من جا تینوں لات دی قسم، اس آکھیا میں نہیں مانتی، اس آکھیا تینوں ہوبل دی قسم، اس آکھیا میں نہیں مانتی، اس آکھیا ختیجہ تینوں عزا دی قسم، ختیجہ آکھیا میں نہیں مانتی۔ او نوکرانیاں سہیلیاں بولیاں آکھ لگیا ختیجہ ہونے مان جائے گی، تینوں محمد دیاں نیویاں شرمیلیاں نظراں دی قسم، محمد دیاں نیویاں شرمیلیاں نظراں دی قسم۔ ختیجہ نے آکھیا اچھا یہ قسم پا دیتی جے، جاؤ جے محمد ہویا تے جنیاں نوکرانیاں باندیاں نہ میں تانوں ساریاں نو محمد دے پیاراں دی دھول دا صدقہ آزاد کر دیا گیا۔ سرکار قریب آئے تے ختیجۃ الکبریٰ نے ویکھیا واقعی سونے محمد آکھیا جاؤ وعدہ کیتا سی تانوں آزاد کیتا، آکھو تانوں سارے بولو تانوں آزاد کیتا۔ ان میرے آقا نے دعوت پیش کی، جناب کاش رکا پیش کیتا تے مائی ختیجۃ الکبریٰ نے وعدے تو بھی زیادہ میرے آقا دی نظرانہ پیش کیتا، خدمت کیتی۔ حضور نظرانہ چوڑی چھپا کے نا حضرت ابو طالب دے گھر وچ آئے تے آن کے کہنے لگے چاچا جدا جدا دینا ہی نا انہوں دے دے تے باقی گھر وچ سٹاک نہیں کرنی۔ بولو سٹاک ہے ساڈے گھر کدی آ جاندا غلہ خدا دی قسم اسی کہنا سی گودام بھر لو، چینی بھی بند کر دیو، عید دے موقع تے ذرا کام چڑھ جانا ہے منافع بہتا ہوئے گا، پر او پاکستان دا تاجر نہیں سی، کائنات دے تاجران دا بھی پیشوا سی۔ میرے پیارے امام الانبیاء نبی صلی اللہ علیہ وسلم آپ سرکار چل دیاں حضرت ابو طالب دے کول ہے چاچا ونڈ دے کسے چولہے وچ اگ بجھی نہیں رہنی چاہیے، ہر چولہا جناب والا بلنا چاہیے، ہر گھر وچ اگ بلنی چاہیے، کوئی بندہ بھوکا نہیں رہنا چاہیے۔ آ ویکھ لے میرے پیارے امام الانبیاء نبی دے غلامو، حضرت ابو طالب نے ہر پاسے پیسے ونڈ دیتے پوری خیرات۔ ادھر ختیجۃ الکبریٰ اپنی سہیلی نفیسہ نو بلاندیاں نے، آندیاں نے نفیسہ میرے دل وچوں محمد نہیں جاندا، خیال نہیں جاندا، تصور نہیں جاندا۔ نفیسہ بولیاں کہن لگیاں پھر ختیجہ کہندیاں نے تو میری سہیلی ہے، میں چاہنیاں تو محمد دی جا کے رائے لے کے آ، محمد نکاح بھی کرنا چاہتا ہے کہ نہیں کرنا چاہتا، تو جا کے پوچھ کے آ، جڑی آندی سی میں کبھی نکاح نہیں کرنا۔ ہن نفیسہ چنیاں سونے محمد فیصلے تے عرشاں تے ہوئے پے سرکار دو عالم فرمان لگے میں اپنے چاچے نہ ذرا مشورہ کر لاں تے میرے ولو ہاں پہلی سرکار دی بیوی 25 سالہ دلہا تے 40 سالہ میری آقا دی زوجہ محترم۔ ساڈا ہوندا تے کہندا بابا نہیں یہ تے جوڑی ساڈا کوئی نہیں، کتھے مائی دے پاس پاؤن لگے سانوں سمجھ لگی جی، پر میرے آقا نے انداز ویکھو کیسے اپنا
25 साल का जवान मेरे प्यारे इमामुल अंबिया नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आप सरकारी इख्तिसार दे नाल अर्ज़ कर जावा आ देख ला मेरे प्यारे इमामुल अंबिया नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम अपने चचा दे कोल चले गए आखन लगे चाचा उधरों पैगाम आ गए ने खबरां आ गई ने आर्डर आ गए ने दावतां आ गई ने चाचा तेरा की प्रोग्राम है अबू तालिब बोले कहन लगे भतीजिया एडी वड्डी शहजादी एडी वड्डी मलका ते साडे कोल ते शाही कोई नहीं आखिर एडी रईसा दे घर दुल्हा बन के जाना है आखिर फिर भी जैसा मेजबान वैसा इंतजाम होना चाहिए ओदे नाल आंदे ना खाना दे खान परोने बेटा इन्ना इंतजाम किवें करेगा सरकारे दो आलम ने इन्ना ख्याल ही अजे कीता सरकार दे बचपन दे साथी हजरत सैयदना सिद्दीक अकबर खड़े हो गए आखन लगे सोने मोहम्मद हाँ कर लो जिन्ना पैसा लगेगा मैं खर्च देंगा तुसी करो पैसा मैं क्यों खर्चांगा सरकार दे कोई इंज समझो सिद्दीक दा पैसा रसूल वास्ते पैसा दिता सिद्दीक ने जान दिती सिद्दीक ने धी दिती सिद्दीक ने ते इधर खिलाफत दिती नबी ने सदाकत दिती नबी ने ओ मिजार दिता उच्ची बोलो मिजार दिता नबी ने सोने मोहम्मद हाँ कर लो सारा पैसा मैं खर्चांगा ते मेरे आका जी लाड़ा बने ना जेड़ा लिबास पाया वो अबू बकर सिद्दीक ने पेश किया वो जेड़ा पहले ब्याह ते नबूवत तो पहले खर्चे सोने मोहम्मद दे ब्याह दे करे वो माई साहबा दा बागे फिदक ने किवें खोलिया होवेगा हजरत फातिमा दा बागे फिदक ते किवें कब्जा कीता होवेगा आज सरकार लाड़ा तो जो फरमाओ सरकार दुल्हा बने ते यारो जिन्हों दुल्हा बंदा बने ते हसरत की होंदी है इत्थे मेरी मां होवे ते मैं मां दे कोल सिर ते प्यार ले बाप होवे ते बाप दे कोल मैं मुहब्बत नाल दुआवां लवां लेकिन अज वेख ला मेरे नबी पाक दी मां भी कोई नहीं अज सोने आका दा वालिद भी कोई नहीं इत्थे भैणा भी कोई नहीं जिहड़ी अपने मुहब्बत दे नाल सोने मुहम्मद नूं अलविदा करके टोरन अज वेख ला मेरा कमली वाला लाड़ा बनया आला हज़रत एवें नहीं फरमांदे दोनों आलम का धूला दोनों आलम का आखो दोनों आलम का धूला जे धूला मानते हो तो पढ़ो आखो दोनों आलम का धूला आ वेखला मेरे प्यारे इमामुल अंबिया नबी लाड़ा बने अज रसूल अपनी मां का ख्याल आ गया अज मां दी याद ने तड़पाया अज मां दियां मुहब्बतां ने तड़पाया हुजूर अशकबार अखां लैके जदों लाड़ा बने हजरत अबू बकर कहन लगे यारा फिक्र ना कर मैं तेरा साथी तेरे नाल आ यार यार नूं दिलासे देंदे ने अज मेरे आका जदों लाड़ा बन के चले अगे खतीजा तुल कुबरा इंतजार पियां करदियां ने हलबिया पढ़ के वेख लै मुआहिबुल दुनिया पढ़ के वेख लै ओ हजरत खतीजा ने 100 बांदी एक पासे 100 नौकरानी एक पासे हत्थां विच हीरे ते जवाहिरात फुल्लां दियां पत्तियां दे के खड़ियां कीतियां आख लगी जदों मेरा सोना मुहम्मद आवे ओदे पैरां दी तूड़ तू हीरे कुर्बान कर दिया जे हीरे ते जवाहिरात कुर्बान कर देना ए पैसे ओदे पैरां दी तूड़ तू कुर्बान कर देना सोना आवे फुल्लां दियां पत्तियां नछावर करिया जे मैं ते तू मुकाम की जाने ओ मुकाम जाने नबी पाक दी जोजा हजरत खतीजतुल कुबरा ने हुजूर तशरीफ ले आए हजरत खतीजतुल कुबरा इस्तकबाल पियां कर दियां ने खतीजा ने वेखिया बरातियां नु आउंदियां मेरे प्यारे इमामुल अंबिया नबी दा इस्तकबाल होया हजरत बरका बिन नौफल आ गए आखन लगे धीए मुहम्मद लाड़ा बन के आ गए ने पर शर्त निकाह तेरा मैं पढ़ावांगा बोलो निकाह तेरा निकाह मैं पढ़ावांगा उस आख्या चाचा जी तुसी पढ़ा लेना उस आख्या धीए नहीं निकाह पढ़ावांगा नाले पैसे लवांगा की आख्या पैसे तो बिना कोई गल ते नहीं ना कोई सुक्का ही काम हो जाए धीए एडी वड्डी शहजादी दा निकाह ते सुख सुखे च नहीं मतलब तू आखे जी
کوئی نہیں چاچا اپنے یہ گھر والی گل ہے جویں تسی آندے ہو مولویاں دی واری باجیاں والے نوں دے دو مرچاں والے نوں دے دو اور جناب مرغی والے نوں دے دو سارے مولوی دی واری آئے تے ایک دوجے دے کان وچ منہ لا کے خیر میں مولوی ہوراں نوں کی دینا تو او اگوں کڑی والا کہندا او چھڈ پرا مولویاں نوں دیندے ہی رہی رہ کے انہاں نوں دیندے ہی رہی دا مولویاں نوں کی لوڑ ہے لیکن حضرت ورقہ بن نوفل کہن لگے تے یہ میں پیسے لینے نے ختیجۃ الکبریٰ بولی کہن لگیاں چاچا جی اللہ پاک نے مینوں بڑا کچھ عطا کیتا ہے ہیرے دیتے نے جواہرات دیتے نے پیسہ دیتے بڑا کچھ عطا کیتا میں پیسے دین لگیا گھبراندی نہیں پر چاچا ایک گل بڑی ماڑی جی کیتی آ گل بڑی کمزور کیتی آ چاچا تینوں گل کرنی نہیں سی چاہیے یہ تے گل ہی بڑی کمزور ہے بھتیجیاں کولوں دھیاں کولوں کدی نکاحاں دیاں فیساں نہیں لئی دیاں چاچا بولیا کہن لگا اے ختیجہ بھاویں کمزوری سمجھ بھاویں اینوں ماڑی گل سمجھ بھاویں اینوں جس طرح دی مرضی گل سمجھ میں پیسے تیرے کول لواں گا حضرت ختیجہ بولیاں کہن لگیاں چاچا اگر تم منگن لگیاں شرم نہیں کیتی مانگ پھر کی منگے گی مانگ پھر کی منگے گا حضرت ورقہ بن نوفل بولے کہن لگے ختیجہ نہ میں تیرے کولوں ہیرے منگنے نے نہ میں تیرے کول جواہرات منگنے نے نہ تیرے کول میں زمین منگنی ہے چاچا پھر منہ کھولیے تے مانگ کی منگنا ہے اوسا کیا تیے میں کچھ نہیں منگدا اینا ہی کہنا میدان حشر دی گرمی وچ اپنے دولے کولے میری سفارش بھی کروا دے وی میدان حشر دی گرمی چاپڑے لاڑے کولو میری سفارش کروا دیں تیرا لاڑا جیڑا نا وہ شفیع بن کے آیا ہے شفیع الامم بن کے آیا ہے اس کی تے چاچا ٹھیک ہے نکاح دو روایتاں ملدی ہیں ایک روایت ملدی حضرت ابو طالب نے خطبہ پڑھی ہے ایک روایت ملدی ورقہ بن نوفل نے خطبہ پڑھی ہے سمجھ لگی ایک نے روایت لکھی کہ حضرت ورقہ بن نوفل تھی حضرت ابو طالب ایک نے خطبہ پڑھی ہے تو ایک کھڑا ہو کے خاندان قریش تے میرے آقا دے فضائل بیان کرن لگتے ہیں نکاح دے اندر مصطفیٰ دے فضائل سرکار نے نکاح ہویا ختیجۃ الکبریٰ نے سب تو پہلے نا اینج کھڑے ہو کے چابیاں پیش کی یہ پیش کی دیاں اچھی بولو سرکار فرمایا ختیجہ ایک ہی عرض کی تھی آقا میں چاندی سا کہ سونا محمد آئے تو میں سنیا تسی بڑے سخی ہو میں سنیا بڑے سخی ہو تے جے تسی سخی ہو نا تو آڈے بوئے تے کوئی نہیں خالی جاندہ تے جے اے جلڑی دا سودا تیرے نال کر لیا تے اے کنجیاں بھی تیریاں نے جنو چاوے دے تے جنو چاوے نہ دے حضور فرمایا ختیجہ ہے تو ہوئی نہ سکتا میرے بوئے تو خالی مڑ جائے عرض کی تے لجپالا ساری جائیداد میں تیرے نا تو قربان کی تھی پھر سرکار حضرت ختیجۃ الکبریٰ ایک حسرت رکھ دیا سن میں اپنے دلہے نو محمد ابن عبداللہ دے ویکھن نال لال میں محمد الرسول اللہ بھی ویکھا سمجھ لگی سارا کچھ لٹا دیتا دیا کیا عقل والوں کے نصیبوں میں کہا زو کہ جنوں عقل والوں کے نصیبوں میں کہا عشق والے ہیں جو ہر چیز لوٹا دے کوئی عشق والے ہیں جو ہر چیز لوٹا پڑھو عشق والے ہیں جو ہر چیز لوٹا اچھا گل سنو حضرت ختیجۃ الکبریٰ نے سارا مال میرے آقا دی نا تو قربان کیتا تے اگر میں تو آنو آکھا کوئی بندہ 1000 روپیہ کھڑا کر کے سرکار دے نا تو قربان کرے گا تے کوئی کھڑا ہوئے گا لوگ کے نصیبوں میں کہا دو عشق والے ہیں جو ہر چیز لٹا دے عشق والے ہیں جو ہر چیز
رضوی صاحب جہانگیر صاحب مینوں ایک بندہ کہنے لگا نہیں جمع پڑھن جانا فاروق آباد کی گل ہے کیوں وہ پہلو تقریر سناوندا ہے روا لیندا ہے ہسا لیندا پھر جاتی باری جیباں بھی خالی کرا لیندا ہے او میں نہ دین واسطے یہ نہ رونا دین واسطے ہسنا دین واسطے اور جنہ بھی خدمت کرو گے انشاءاللہ فائدہ ہی ہوگا ہن پڑھ لو آکھو عشق والے ہیں جو ہر چیز لوٹا پڑھو عشق والے ہیں جو ہر چیز لوٹا حضرات محترم اگلا جمعہ انشاءاللہ جنگ بدر تے ہوے گا جنگ بازار دے اندر حضور محدث اعظم رحمت اللہ علیہ دی یہ نشانی ہے محدث اعظم کیسٹ پیر جہانگیر رضوی صاحب پورے ملک پاکستان دے نامور علماء اور اج تو 50-60 سال پہلے دے جڑے علماء سی انہاں دیاں خطابات بھی انہاں کول محفوظ نے تشریف جدو لے کے جایا کرو یہ ضرور خریدیا کرو تاکہ دوستاں نال تعاون بھی ہو جاندہ ہے مسلک حقہ دی خدمت بھی